یہ تو آج دی بہن ہے جیسے بچڑے کو 18 سال پالا ہے واہ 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 وسدے رہو اجے تو گل ہی نہیں چھڑی جا جے 18 سال پالا ہے تے او اکبر پاک جداں بھی اپنی اماں سین کولو آوے ہا پھپھی اماں کولو قدم چم کے آکھے اماں راضی راوی 18 سال دا عرصہ جیڑی رات حسین دے بچڑے دی قربانی دی تیاری پئی تھی دیئے وہ بچڑا جیویں میری بہن سارے اس بتریجے کو پال کے گئی ہے ایویں پیار محبت الفت کے دل جسک کہ بچڑا جوان ہو گئے میں انہیں شادیاں دیا تیاریاں کرا کریم حسین دی بہن بھی شادی دی نیت بنائی ودی آئی تھوڑا جی صبر کرو تو سا صبر کرے سو میں کچھ پڑھ گی نہیں اللہ اکبر وہ پوتر جلے آئیس نا جنو 18 سال پلے دی رہی ماں دے قدم چم کے آدھے اماں تیاری پئی ہوں دیئے میں نو اجازت دے 18 سال خدمت کی تیئی میں نو تے راضی راویں میرا پوتر اجازت کی او پیا منگ دیں موت دی اجازت پیا منگ دیں جیڑے کو میں نکھے واپس کوئی بڑی مہربانی شالا کہیں دے بچنا دے غم بچ کسے نو رومنا نہ آوے دے اج حسین دے لال کو سن کے تے روندے پائے اللہ تواڈے اکھیاں دے پانی کو قبول فرماوے تے پیراں تے ہاتھ رکھے سنا تے بعد بچڑا آئی واللہ مجھ گل سنائے بعد بچڑا آئی اللہ اکبر او ماں دی میرا پتر اج روندے گال نہیں کریندا اگے جیڑی شے آکھیاں مدینہ ہوندا آئی تے اسے ویلے لے کے دیندی آمی کیونکہ میرا پالتو پتر ہے جیڑا سکا پتر ہوندا ہے او دے کولو ڈھیر پیار او دے نال ہوندا ہے جڑا بندہ کہہ دے بچڑے کو پلیندا اللہ سبحان اللہ اکبر تھوڑا تھوڑا آگے بھی میں گزارش کی تھی تھوڑا تھوڑا اگا کسے کا ہونا سجنان دے پہن سارا دی جا بڑھوانی ماشاءاللہ آگے آوے اللہ دونوں زندگی دراز کرے اللہ اکبر نارو اکبر اتھا یہ گال سن گے نو والموضوع تیرے زامن جو پہنا نارو اکبر جنہیں تیری کار جڑو پئی کربلا دے مہمان دے نال انہیں جوڑ میں کو بلند ملاسی تنو سلند ملاسی نا منو بھرا نظیر پیر سندہ جلے حسن دی امنی ٹریے اوندہ پاوا نب کے بہ گئے کافی دیر رونداری ہے پالتو پترا حلالی بچڑا نارو اکبر میں لہیا سا جے تلیے منشائے پر آپ لاچا اٹھ تو مینو لا بھین تو کچھ او شرمائے تیرے آکھن تے میں ٹک پوسا ایک درد گیا مینو کھائے او میں ویکھ لیا پل پور دے وچ ہر بھین جلا لبھرائے جنا اکبر دی بھین مدینے رہیے تے رو کے پئی جواب دے دیئے جنا اکبر ٹریا او وطنی ہو تو او کھڑی دیکھے بھین بھرا دو جنا اکبر ٹریا او وطنی ہو تو او کھڑی دیکھے بھین بھرا دو آئی چم دی سر تو پیرا تئی او وال دیکھے صاحب وفا دو میں کو پکے او ویران ناول سے ذرا دیکھ چامیں دکھیا دو جلا سہر سگا دے پاوے تو خط بھیجے بھین صبرا زندگی کرے
رومن والے ہو کسی دی جوانی چ رومنا نہ آوے اللہ ہر نو محفوظ رکھے اللہ ہر دی جوانی نو سلامت رکھے جملہ جڑا میں تلے دامن وچ پاونا چاہنا میں اکبر سونے دی گل کیتی ابراہیم سونا پتر نو آگ کے تھے آدھے پتر راضی ہیں آدھے ابا راضی ہیں اتھائیں میری محفل دا نچوڑ نکل نہیں جے تو راضی بیٹھے تھے انشاءاللہ ہر دے دل لی چون میری بہن ماں سے دعا نکل سی اللہ اکبر پتر راضی ہو گئے ماں کو پتر ڈسان دے اماں میرا بابا میں نے قربان کرنا چاہتے راضی ہے رو کے آدھی ہے جنا پیو راضی ہے پتر راضی ہے میں کون آ جنی راہ دے وچ رکاوٹ بنا اللہ اکبر شیطان ملعون آ گئے آدھے بی بی ایک خواب دی گال لے تے پتر کڈائی جناب زبا نہیں ہو دے پیو دے ہتھوں ایک خواب اللہ جان دے سچا نہیں رب دا قرآن للوا پے علم دے موتی سنن والے ہو فرمایا او شیطان ملعون نبی دا خواب بھی وحی الہی ہوندہ ہے انہوں خواب بھی آوے تے اللہ دا حکم ہوتا ہے ایک خواب نہیں اللہ دا حکم ہے رب رحمان دا حکم ہے خلیل دا پاک نبی نو حکم بھی ہوتا ہے میری رات پتر دے تھوڑا اور بھی اگا نکلاؤ ماشاءاللہ جلے نوے راضی ہو گئے شیطان بل کوشش کیتی ہے ماں کو بہکاما کوشش کیتی ہے پیو کو بہکاما کوشش کیتی ہے پتر کو بہکاما اللہ اکبر ان ابا اگو پیا ٹردا ہے پتر پچھو توجہ میرے والے پاسے نگاہ میرے والے پاسے قرآن دی روح نال ایک موتی پیا دینا جلے تھوڑا جی پیچھا اسماعیل ہا شیطان بندے دی شکل بن کے داڑھی رکھ کے آگے کدے پیا بھیجنے بابا تینو ذبح کر چھوڑے سی پیچھا ملون آدھے ملعونا کتھائی شیطان تالا شاباش زندگی ہو گئے علم سنیا ہے میرا دل خوش کتھائی شیطان تالا آپ نے ان دے بتھار دی اتے ابراہیم تے اسماعیل نے کنکری چاہ کے ان کے بوتھے تے ماریے تے آکھس لا حول ولا قوت الا باللہ العلی العظیم اللہ نے دا کھڑائی تے رب رحمان دی آواز آئیے پیار پیغمبر کو اے خلیل تے اسماعیل اے تنے وٹے مارنے شیطان کو بھجاون واسطے قیامت تک یاد نہ رکھاما خلیل دا ربنا دل کھریا یا سبحان اللہ اور بادشاہ امیر غریب مولی قاری حافظ سب نبی دے صحابہ ہن تبع تابعین ہن اولیاء ہن جیڑا مکے ویندا ہے کعبے دا طواف کریندا ہے حج کریندا ہے سعی کریندا ہے جلے ایتھے آندا ہے اون دے ہاتھ وچ کنکریاں ہوندیاں پر سوی میں لیندا پیا بھی او مرندے کھڑے ہوندے میں کہ تا بت بنا کھڑا ہے اے ہے اٹاں دا تے پتھر دا بنا ہویا شیطان تے ایتھے کوئی نہیں کھڑا قدرت دی آواز ہے ملعون اتھائی اتھائی حکم ہو گئے اتھائی منارے بنا دو باویں شیطان ہوئے باویں نہ ہوئے اون دے بتھار تے کھلے مارو کیوں کہ وہ نبی نو ودا رکے دا سبحان اللہ اچھی آکو سبحان اللہ ذرا زور دا سبحان اللہ ٹائم بالکل بھاج گیا سبحان اللہ ہن خلیل تیار تھی گا اسماعیل دی ماں نو آکھے چھری بھی دے رسی بھی دے سبحان اللہ اللہ واسطے میں تواڈے کوئی سوال کرے نواز سن دے راندے کیوں گھندا ہے اکینو ذبح کرنا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ وفدیناہو بذبح عظیم علماء محقق لکھ دیں کہ اس ذبح عظیم دی ابتدا اسماعیل انتہا کربلا دا سلطان ہے ذمہ دار مایا جڑی گل کی سبحان اللہ ابتدا اسماعیل انتہا جناب حسین ابتدا کی دیئے حسین نے انتہا دوجہ موتی سوڑ
इंदा एक पुत्र आई سبحان اللہ سبحان اللہ بولے یار بولے یار سبحان اللہ इंदा एक पुत्र आई जिनका नाम इस्माइल है